اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ویڈیو سنن آلیاں تے ویکھن آلیاں نوں ساڈی طرفوں السلام علیکم۔ ایہہ مہمان آئے نیں، یاسین تے اگے وی آیا اے، نال سفیان وی آیا سی۔ ایہہ بھٹی صاحب پہلی واری آئے نیں، جاوید صاحب، یاسر صاحب نیں۔ ایہہ ڈھولے توں نیں تے دوجے جھنڈو توں نیں۔ وقاص اے، حمزہ اے، راشد اے، نال جی بیٹھے نیں۔ حاجی صاحب نیں۔ حاجی صاحب تے خواص پور توں، لالے موسے توں۔ تے ہن اسیں کوئی تھوڑا جیہا، تے ایہہ جھنڈو آیا، ساریاں نوں ساڈی طرفوں السلام علیکم، کیونکہ مینوں پتہ نا شام نوں بہہ کے تے فیر ویہندے نیں، گپ ٹھپ لاندے نیں۔ تے اسیں بیٹھے ای سلام اوہناں نوں کر چھڈنے آں، چلو جیوں جیوں ٹائم آیا، آ ای جان دے۔ جی جی۔ جے میں ویکھاں تے اوہ ویکھے نہیں۔ ایہہ انور کمال پاشا ڈھوک بھدر توں، حاجی اقبال، حاجی مختار، حاجی ندیم اقبال، بہت اچھے بندے نیں، اگلے دن اسیں پروگرام کر کے آئے آں۔ تے اوہناں دی فرمائش ایہہ سی وی پہلا شعر ایہہ ای ہونا چاہیدا۔ صحیح۔ تے انور صاحب، جے میں ویکھاں تے اوہ ویکھے نہیں، جے میں نہ ویکھاں تے اوہ ویکھے، کتھوں ایڈی قسمت لیاواں۔ او میرے ویکھن دے وچ ویکھے۔ واہ۔ تے یار تیرا تیرے اندرے رہندا، او تینوں ایویں پین بھلیکھے۔ یار فریدا بوہے یار دے مریے، او ویکھے یا نہ ویکھے۔ واہ جی واہ۔ یار فریدا بوہے یار دے مریے، او ویکھے یا نہ ویکھے۔ سپین نا یاسین بڑا پیارا دوست اک حاجی رزاق پران شریف دا۔ اچھا، ماشاءاللہ۔ راجہ صاحب نیں، اللہ پاک اوہناں نوں صحت دے، پچھلیاں دناں وچ کوئی تھوڑے جیہے کھجکے سن۔ آمین۔ تے اوہناں دی خواہش حسرت چلو تہاڈے اگے وی پیش کر چھڈنے آں۔ اسیں نازک دل دے لوک آں، ساڈا دل نہ یار دکھایا کر، نہ جھوٹے وعدے کیتا کر، او نہ جھوٹیاں قسماں کھایا کر۔ واہ۔ تے تینوں کئی واری میں آکھیا اے، او مینوں مڑ مڑ نہ ازمایا کر، تیری یاد دے وچ میں مر جاساں، او مینوں اینا یاد نہ آیا کر۔ کیا بات۔ تیری یاد دے وچ میں مر جاساں، او مینوں اینا یاد نہ آیا کر۔ واہ جی واہ۔ تے جیہدی اکھ لڑے او جاندا اے، اکھاں لڑن وچ کیڈا سرور ہوندا۔ او خشک دل کی رمز نوں جاندا اے، جانے او جو قلب آزار ہوندا۔ تے تاں ای سڑدا پروانہ شمع اتے، او سڑن وچ وی مزہ ضرور ہوندا۔ اتوں سڑے قصور منداں تے ساہ آؤندا، او سڑے ڈھڈوں تاں نذر منظور ہوندا۔ حق ہے، حق ہے جلدی۔ ہاں۔ تے اگے میاں قصور مند آہندے نیں، ایہہ گھوڑی طبع دی تیز پر انھی، اتے چڑھ کے بڑی دوڑائی اے میں، او دوڑ دوڑ کے گھرک کے آن ڈگی، او کسے منزل تے نہ اپڑائی اے میں۔ اپنا آپ تے سازاں سمیت گھوڑی، اوئے ہوئے، جان بجھ کے آن کھڑائی اے میں۔ میرا اپنا ای عمل نہیں چنگا قصور مندا، ایویں لوکاں نال کیتی لڑائی اے میں۔ واہ جی واہ۔ میرا اپنا ای عمل نہیں چنگا قصور مندا، ایویں لوکاں نال کیتی لڑائی اے میں۔ تے کجھ نہ ہونا، کجھ بن بہنا، ایہہ کم نہیں داناواں دا۔ ریس ہنس دی نہیں کرن ہوندی، اوہ کوئی واسا اے ستھریاں تھاواں دا۔ واہ جی واہ۔ سر کھانا تے گند نوں پھولنا، ایہہ تے کم ہوندا کاواں دا۔ قصور مندا سودا لے دکانوں، او پتہ لگی فیر بھاواں دا۔ واہ جی واہ، واہ جی صاحب، واہ۔ تے کھوتے وانگ نہ جیہڑا آڑی چھڈے، اوہنوں آکھدے نیں بندہ دھڑے دا اے۔ او جیہڑا بھونک کے کسے دے گل پے جائے، اوہنوں آہندے نیں جگرے بڑے دا اے۔ تے دانشمند دی گل نوں سنے کوئی نہ، ویکھیا پینچ فراڈیا پرے دا اے۔ نہ سجناں آس، نہ دشمناں ڈر، او قصور مند او ڈھکن کیہڑے گھڑے دا اے۔ اینا تے ہونا چاہیدا نا بھئی کسے نوں آس ہونی چاہیدی یا کسے نوں ڈر ہونا چاہیدا۔ تے جے جاوید صاحب دوویں ای کم نہیں، اوہ فیر کی اے؟ اوہ کجھ نہیں۔ تے سائیں سردار آہندے نیں، ماشاءاللہ۔ او جے توں ساقی دے در تے نہیں آیا، فیر توں کی جانے سرخ مے کی اے؟ آویں رند بن کے لگے پتہ تینوں، ایتھوں کی حاصل ایتھے ہے کی اے؟ پوری لئی اے جنہاں قلندری دی، اوہناں اگے سکندری شے کی اے؟ قلبی تار سردار جے کس لئیے، او لگے پتہ مڑ عشق دی لے کی اے۔ واہ جی واہ۔ فرمان صاحب، سائیں سردار ککیا لکھدا اے، آ کتا نفس دا ددھ ایمان چٹے، اندر کول جے سائیں نہ کھڑا ہووے، اوس جنس تائیں وٹا لگ جاندا اے، او جیہدے وچ کجھ کھوٹ دا رلا ہووے۔ کیا بات ہے۔ تے پاکاں نال جس واسطہ پا لیا اے، اوہدے ہتھ وجود دی کلا ہووے۔ ہتھ جوڑ کے سائیں سردار آکھے، او میری گل سمجھیں، تیرا بھلا ہووے۔ واہ چودھری واہ۔ جیہدا کوئی مگر سائیں خصم ہووے نا، جی ہاں۔ اوہ کول اوس ویلے موجود ہووے نا، تے اوہنوں رولا کوئی نہیں ہوندا۔ جی ہاں۔ کیونکہ جیہڑے ویلے بندے دے وچ خیال آؤندا نا، ایہہ کوئی غلط کم کردا اے، اوہنوں ضرور اک واری خیال آؤندا بھئی ایہہ غلطی غلط نہ کر۔ جی ہاں۔ تے جے تے کوئی مگر کامل ہو تے فیر بچا لیندا اے۔ جی ہاں۔ نہیں تے اوہ رڑھ جاندا وچارا۔ تے جاوید صاحب، بھٹی صاحب، سائیں سردار صاحب لکھدے نیں، میں اوہ پنچھی آں جس اپنی قید خاطر رکھنے آپ ای جال دے انے نیں۔ میں اوہ سیس دے کے اپنے پراں اندر، واہ، واہ۔ نغمے اپنے اندروں سنے نیں۔ کیا بات ہے، کیا بات ہے۔ تے موتی راز دے اپنی خاک وچوں پونا عشق دا رکھ کے پنے نیں۔ میں کیا بات ہے۔ شالا نذر منظور سردار ہوون، ایہہ پھل باغ وجود دے چنے نیں۔ کیا بات ہے چوہدری صاحب، کیا بات ہے۔ واہ جی صاحب۔ تے اگے سائیں سردار لکھدے نیں، یاسر صاحب، جدوں وی کسے پاسے جانا ہووے نا، تے نہ پتہ ہووے تے راہی دسدے نیں، اپنے آپ تے پتہ نہیں نا لگدا۔ تے سائیں لکھدے نیں، حرف وچ کتاب دے چپ بیٹھے، او کدی اپنا پھل نہ پھولدے نہیں، جدوں تیک استاد نہ کھول دسے، حرف رمز دی گنڈھ نوں کھولدے نہیں۔ واہ جی واہ۔ جدوں تیک استاد نہ کھول دسے، حرف رمز دی گنڈھ نوں کھولدے نہیں۔ او ٹرنا جس وی راہ سردار سائیاں، راہی دسدے نیں، راہ بولدے نہیں۔ کیا بات ہے، کیا بات ہے۔ اک واری نا شہد دی مکھی نوں کسے پچھیا بھئی توں جانی ایں پھل دے اتے طواف کر کے تے آ جانی، نہ تے پھل تروڑنی ایں۔ جی۔ تے شہد کیکر بنانی؟ کیا بات ہے۔ تے مکھی نے آکھیا بھئی میں او کسے شہد دی مکھی نوں پچھیا اے، خوب نال شاہا چھتا جوڑدی توں، سمجھدارا تار نہیں لوڑ سکیا، کیویں پھل وچوں شہد نچوڑدی توں۔ کیا بات ہے، کیا بات ہے۔ تے مکھی شہد دی آکھیا آ دساں، آ مکھی شہد دی آکھیا آ دساں، میں کوئی علم نہیں بود نبود پڑھدی، حاضر ناظر سرکار نوں جان کے تے او ستاں منزلاں وچوں مقصود پڑھدی۔ کیا بات ہے، کیا بات ہے۔ حسد بخل نکال کے دلوں جانوں، پاک اسماں وچ وجود پڑھدی۔ اے ہوندا شہد نصیب سردار سائیاں، او کملی والے تے جدوں درود پڑھدی۔ واہ جی صاحب، سبحان اللہ۔ ہوندا شہد نصیب سردار سائیاں، واہ جی واہ۔ او کملی والے تے جدوں درود پڑھدی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اس واسطے بھئی درود پاک جیہڑا تہاڈا قابل قبول عمل ہے، جس وچ تسی پڑھو تے فرشتیاں دی ڈیوٹی لگی، اوہ سرکار کول جا کے دسدے نیں، ایہہ بندہ ہے، اوہدی ولدیت ہے، اوہنے تہاڈے تے درود بھیجیا۔ بے شک۔ قابل قبول عمل۔ ایہہ یاسین نوں پسند وی شعر بڑا آندا، میں اوہ کڈھنا ہوندا واں۔ او مومن سمجھ مولا مینوں بری کر دے، کسے کافر تھیں میرا ناں لے کے، او قبضہ دواں جہاناں وچ کراں دا میں۔ کیا بات ہے، کیا بات۔ تیرے پیراں وچ مانگویں تھاں لے کے۔ تے ہیراں سوہنیاں سسیاں تسیاں نیں، او کی کرنی اے بہشتاں دی چھاں لے کے۔ ہیر ہو گئی حضور منظور دائم، او رنج مست قلندر دا ناں لے کے۔ کیا بات ہے، کیا بات۔ تے کی قدر پردیس پردیسیاں دا، واہ۔ دیس اپنے جان پچھان ہوندی، پھیری والیاں تے مارن گاہک پھیرے۔ اوئے ہوئے۔ او قیمت جنس دی وچ دکان ہوندی۔ کیا بات ہے، کیا بات۔ تے کتا اپنی گلی وچ شیر ہوندا، او کیڑی گھر اپنے سلیمان ہوندی۔ کیا بات ہے، کیا بات۔ دائم شوق دے کیویں دریا پنجے، او جے نہ تیری پنجابی زبان ہوندی۔ کیا بات ہے، کیا بات ہے۔ تے دائم صاحب لکھدے نیں، یاسر صاحب، میرے پاپ نہ صاحبا کریں ننگے۔ اوئے ہوئے۔ او کوئی میں ورگا کج مج وی نہیں، ایس کوڑ مکان فنا اندر رہن کل وی نہیں تے اج وی نہیں۔ واہ جی واہ۔ حالی روزے نماز زکوٰۃ کولوں، او کیتا مکے شریف دا حج وی نہیں۔ اے چارے کنیاں صاحبا عین خالی، کوئی ناز نخرہ سج دج وی نہیں۔ کیا بات۔ او کیویں روڑھ پتھر رولاں دانیاں تھیں، میرے ہتھ عرفان دا چھج وی نہیں۔ کیا بات۔ دنیا دین اندر تیرے باجھ مولا، او پردہ بندے دا سکدا کوئی کج وی نہیں۔ کیا بات ہے چاچا صاحب، کیا بات ہے۔ تے نہ کوئی زندگی دا میں قدر جاتا، تے سنی موت دے شیر دی گج وی نہیں۔ جے میں وچ گناہ مشہور ہویا، او تیرے فضل جیہا کدھرے وج وی نہیں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ تے آیا منہ کالا لے کے بوہے تیرے، میں ورگا کوئی نلج وی نہیں۔ اللہ پاک دے بعد رسول عربی، سبحان اللہ، سبحان اللہ۔ او کسے دائم دی رکھنی لج وی نہیں۔ کیا بات ہے چاچا صاحب، کیا بات۔ جوئے صاحب، ایہہ رولے ایتھے ہی پئے نیں اوہدے گھر وچ، کوئی نہیں رولے تے نہ رولے ہے سن جدوں کم ٹریا سی۔ جی، ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے سرکار لکھدے نیں، او ذاتاں دا نہ مان کریں توں، تے کڈھ چھڈ دلوں بھلیکھے، بلھے ورگے گھر کنجراں دے، اوئے ہوئے۔ او سودے ڈھوندے ویکھے۔ تے لکھ کنجراں دی سیوا کریے، واہ جی واہ۔ او کدے نہیں رجدے، تھوہر ککر دی گوڈی کر کے اوئے امب کدے نہیں لگدے۔ تے ہن بیٹھیاں فیر تہاڈا وی بیلی اے تے سانوں وی یاد آ گئی اے، بھائی ریاض آہندا ہوندا اے۔ مینوں ایہہ شعر بڑا پسند اے۔ مانچسٹر۔ او جس گھر وچ آون جاون ہووے، اوتھے رویے وانگ پراواں، خانے کعبے وانگوں تکیے تے رکھیے صاف نگاہواں۔ ریاض صاحب، ایہہ سارے تہانوں جاندے نیں، سارے تہاڈے کول دے نیں۔ ایہہ تے دوست نیں نا تہاڈے پرانے۔ تے بھٹی صاحب اگے میاں صاحب ہوری آہندے نیں، او جے جیہڑی یاری وچ لالچ ہووے، تے اوہ کدے توڑ نہیں چڑھدی، چادر لیرو لیر محمد، اوہ جیہڑی کنڈیاں دے نال اڑدی۔ تے اگے فرمان صاحب سرکار ہوری آہندے نیں، او توں بیلی تے سب جگ بیلی، تے ان بیلی وی بیلی۔ او سجنا باجھ محمد بخشا، آ سنجی دسدی اے حویلی۔ حویلی تاں ہی بھری ہوندی اے جے سجن ہون تے۔ جی ہاں۔ سجن نہ ہون تے اوتھے ایویں نا آ جا کھانے نوں آؤندی اے۔ تے سرکار لکھدے نیں یاسین صاحب۔ جی، بسم اللہ۔ او دکھ تیرے مینوں سون نہیں دیندے، تے کر کر آون ہلے، لگے روگ محمد بخشا، او ککھ نہیں چھڈدے پلے۔ واہ جی واہ۔ تے اگے یاسر صاحب، میاں صاحب ہوری لکھدے نیں، او پتل دا کدی سونا نہیں بندا، تے سرمہ بنن نہ کولے۔ کانواں دی کی قدر محمد، او جتھے بلبل بولے۔ کاں بولدا ہووے تاں آکھی دا مارو ایہنوں سٹ، نس جائے۔ تے کول بولے تے آواز دا مست ہوندا، سرور دیندا۔ واہ جی واہ۔ تے اگے سرکار آہندے نیں، اے قلب میرے نوں جندرا وجیا، تے کنجی سائیاں ہتھ تیرے، نام خدا دا ای لا چھڈ جندرا، آ لو لگے تن میرے۔ واہ جی واہ۔ تے میاں صاحب ہوری اپنے مرشد دے دربار گئے نا، تے جا کے تے کھلو گئے، تے کھلو کے کی آکھن لگے؟ او در تیرے تے اڑیاں رگڑاں، تے جیویں بال ایاݨا، اک نکی جہی ضد کر بیٹھا، اج خالی میں نہیں جانا۔ تے لگیاں والے چپ نہیں کردے۔ پتہ اوہنوں ہوندا جیہنوں لگی ہووے۔ اور دوجے پیا، یار حوصلہ کر، خیر ہی اے۔ جی، جی۔ تے جیہدے اندر دھخدا ہووے، اوہدے کول نہیں صبر ہوندا۔ او لگیاں والے چپ نہیں کردے، تے بھاویں دئیے لکھ دلاسے، روون نال ویہار اوہناں دا، تے نہ کرن قبول او ہاسے۔ واہ جی واہ۔ تے ایہہ دنیا اک مسافر خانہ۔ واہ جی صاحب، واہ۔ ہر اک نوں پتہ اے توں ٹر جانا اے۔ جی ہاں۔ پر جیہدے تے مالک دی عطا اے، اوہ اس دے رستے تے چل سکدا اے۔ جیہڑا گمراہ ہو گیا، اوہنوں ہدایت نہیں آ سکدی۔ بے شک، بے شک۔ ایہہ دنیا اک مسافر خانہ، تے اک آوے اک جاوے، او کسے دی کی اے مجال محمد، ایتھے پکے ڈیرے لاوے۔ تے دانشمندو، او سنو تمامی، تے عرض فقیر کریندا، آپوں جے کوئی چنگا ہووے، واہ جی واہ۔ اوہنوں ہر کوئی بھلا تکیندا۔ سرکار دی حدیث پاک اے۔ جی واہ جی واہ۔ بے شک۔ جیہڑا بندہ آپے اندروں صاف اے، ستھرا اے، اوہنوں سارا جہان صاف دسے۔ جی، بے شک۔ تے جیہڑا آپے اندروں حسد بغض دا بھریا اے، اوہ چنگا وی ہووے تے اوہنے آکھنا ایہہ وی یار ماڑا ہی۔ جی، جی، جی۔ تے سرکار لکھدے نیں، او نہ ملیے تاں ملیے نائیں، تے جے ملیے تاں ہس کے، او مٹھا بول اندر وڑ لئیے، تے دل اگلے دا کھس کے۔ جے ملیے تے صحیح ملیے، جیہڑا اگلے نوں وی لو لگے تے اپنے آپ نوں وی لگے۔ صاحب، سفنے اندر ماہی ملیا۔ تے سفنے اندر او مینوں ماہی ملیا، تے میں گل وچ پا لیاں باہواں۔ واہ چودھری واہ۔ او ڈر دی ماری اکھ نہ کھولاں، کتے فیر وچھڑ نہ جاواں۔ واہ چودھری صاحب، واہ۔ او ایہہ وے بھئی جے اکھ کھولی تے فیر تاں سفنا جاندا رہنا۔ جی۔ یا اکھ کوشش کرنی اے میٹ کے ای اکھ رکھی رہنی۔ جی۔ آپ نے کیا لکھ گئے نیں سرکار، ہے جی؟ تے اٹھ دلا چل ڈھونڈن چلیے، او گھریں سجن نہیں ملدے، بن تکلیفوں ملدے نہیں نا، او جیہڑے نیں محرم دل دے۔ تے اٹھ دلا چھڈ عورت قاضی، او کر سجناں دی سیوا، او رٹھے یار نہیں چنگے ہوندے، تے کریے جھب منیوا۔ سجن رسیا ہووے تے آؤندا جاندا ای کوئی نہیں۔ جی۔ تے سجن جنہاں دے غصے رہندے، او کی اوہناں دا جیونا، نت دلے وچ چنتا رہندا، واہ۔ تے بھل جائے کھانا پینا۔ واہ۔ تے سجن جس ویلے ٹر جان نا دنیا دے اتوں، کیونکہ فیر آ تے سکدے نہیں۔ جی۔ کیونکہ نظام مالک دا، جنے اک واری ٹر جانا، اوہنے واپس نہیں آؤنا، اساں ای اوہدے کول جانا اے۔ تے سرکار آہندے نیں، او ٹر گئے یار محبتاں والے، او ٹر گئے یار محبتاں والے۔ اوئے۔ سجن جنہاں دے جدا ہو جان نا، اوہناں نوں فیر بجھا پیندے نیں۔ اللہ۔ اے ٹر گئے یار محبتاں والے، تے نالے ای لے گئے ہاسے۔ او دل نہیں لگدا یار محمد، ہن جائیے کیہڑے پاسے؟ تے لے فیر یار حوالے رب دے، او میلے نیں چار دناں دے، اس دن عید مبارک ہوسی، او جس دن فیر ملاں گے۔ کیونکہ سجن جدوں ملن، اودوں عید دا ای سماں بن جاندا۔ اللہ تعالیٰ جیہڑے ٹر گئے نیں، اوہناں دے سفر آسان کرے۔ تے یاسر صاحب درویش لکھدا اے، او پڑھی کربلا وچ نماز سید، سبحان اللہ۔ پیراں ہیٹھ اسلام نوں رولیا نہیں۔ سبحان اللہ۔ حق باطل حسین جدا کیتا، او سودا گھٹ توحید دا تولیا نہیں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ تے لاشہ اکبر دا لا لیا نال سینے، او کلمہ اف زبان چوں بولیا نہیں۔ اے پتر ویر بھتیجڑے شہید ہو گئے، او لال فاطمہ دا یارو ڈولیا نہیں۔ سبحان اللہ۔ دیکھو جی، اینا باغ پروار ہتھیں ودھیا کر کے تے حسین دا حوصلہ جیہڑا ڈولیا نہیں۔ سبحان اللہ۔ تے ایتھے میاں صاحب ہوری وی لکھدے نا، او طاقت ہوندیاں زور نہیں لایا۔ کیا بات ہے۔ تے بیٹھے نیں من رضائیں، پانی باجھ پیاسے چلے۔ اوئے ہوئے، او دین دنی دے سائیں۔ واہ جی واہ۔ اوہناں، اوہ جیہڑے ویکھو، اسماعیل نے اڈی رگڑی سی تے چشمہ جاری ہو گیا سی۔ جی۔ تے اوتھے پانی دی کمتی سی؟ جی۔ کوئی نہیں۔ اے سیخ اتے مکھن پکانا تے ڈاڈھا اوکھا کم، بچڑے دے کے دین بچانا، ایہہ تے سخی حسین دا کم۔ بے شک، بے شک۔ تے بھٹی صاحب سرکار لکھدے نیں، جی، جی۔ او چوگ جنہاں دی موتی ہووے، تے اوہ نہیں چگدے دانے۔ کرم جنہاں تے کردے مرشد، اوہ کملے وی ہون سیانے۔ گل تے کسے دی نظر ہووے تے اوہ پٹھا سٹے سدھا ہو جاندا۔ تے کلا ہتھ کدے نہیں دھپدا، تے اک دوجے نوں دھووے۔ او جیہدی تابعداری کریے، اوہ خوش کیوں نہ ہووے۔ تے سرکار لکھدے نیں جاوید صاحب، جی جی۔ رات پوے تے بے درداں نوں او نیندر آن ستاوے، درد منداں نوں یاد سجن دی او ستیاں آن جگاوے۔ تے پچھلی راتیں او رحمت رب دی کرے بلند آوازاں، اے کوئی بخشش منگن والا، او کھلا رحمت دا دروازہ۔ جاوید صاحب، اگے سرکار لکھدے نیں، دانشمنداں نوں سپ نہیں لڑدا، تے اک کھڈوں دو واری، مڑ مڑ دھوکھے کھان محمد، او مت جنہاں دی ماری۔ ایہہ بھٹی صاحب نیں، میاں صاحب ہوراں دے گوانڈھی۔ تے اس واسطے ایہناں نوں پسند زیادہ میاں صاحب ہوراں دا اے۔ تے میاں صاحب ہوراں نے آکھیا نا، او میاں صاحب نے خط لکھیا، میاں صاحب نے رقعہ لکھیا، تے سن سخی سلطانا، بھلیاں دی بھلیائی رہنی، ایہہ جانا اے گزر زمانہ۔ تے میلہ میلہ ہر کوئی آکھے، او میں وی آکھاں میلہ، جس میلے وچ میل نہ ہووے تے اوہ فیر کاہدا اے میلہ؟ میلہ تے میل دا اے نا۔ میلہ تے میل دا اے نا۔ یاسر صاحب ہوراں دی فرمائش تے میاں صاحب ہوری لکھدے نیں۔ ماشاءاللہ۔ او بھائی بھائیاں دے دردی ہوندے، تے بھائی بھائیاں دیاں باہواں، باپ سراں دے تاج محمد، تے ماواں ٹھنڈیاں چھاواں۔ تے ماں تے پیو دوویں سجنو، ایہہ جگ تے مٹھا میوہ۔ او جس نے جنت جانا ہووے، ایہناں دوواں دی کر لے سیوا۔ تے جنہے چنگے پاسے جانا ہووے، دنیا تے ایہناں دی قدر کر۔ تے ماپے سدا نال نہیں رہندے۔ جی گل۔ او سدا نہ باغی بلبل بولے، تے سدا نہ باغ بہاراں، سدا نہ ماپے حسن جوانی، آ سدا نہیں صحبت یاراں۔ ایہہ دنیا اوہناں لوکاں واسطے قید خانہ جیہڑی اوہدی یاد وچ رہندے۔ جی جی۔ ساڈے واسطے عیاشی اے نا۔ جی۔ تے سرکار لکھدے نیں، او کی ہویا جے میں قیدی ہویا، تے سدا قیدی نہیں رہنا۔ اک دن مولا کرم کریسی، تے چل سنگاں وچ بہنا۔ تے بانس نوں پئے اتے چھلیے نا، اوہدے چوں خوشبو نہیں آؤندی۔ تے سرکار لکھدے نیں، او بانس وچوں خوشبو نہیں لبھدی تے رس نہیں لبھدا چھلیاں، نیت صاف نہ ہووے محمد تے کجھ نہیں لبھدا وچ چلیاں۔ تے اوڑک اک دن مرنا بندے، او کیا پچھے کیا اگے، نیت پریت سجن دی وچ مریے، او پتہ سجن نوں لگے۔ ایہہ فرمان صاحب پئے آہندے نیں بھئی جیہڑی مہندی رنگ نہیں نا دیندی، اوہدا فائدہ وی کوئی نہیں ہوندا لان۔ او جیہڑی مہندی رنگ نہ دیوے تے اوس مہندی دا کی لانا، جتھے گیاں دی قدر نہ ہووے تے لین اوتھے کی جانا۔ تے جس دل اندر عشق سمانا، او فیر نہیں اس جانا۔ بھاویں کسے دا سونا ہووے، پر اساں نہیں یار وٹانا۔ ایہہ جسیر صاحب نوں وی اندر وجی ہے نا گل۔ ہاں جی۔ گل یاری اوہ ہوندی جتھے لا لو، فیر تروڑو نہ۔ تروڑو نہ۔ ایہہ فرمائش حاجی صاحب دی خواص پور توں۔ او باغ بہاراں تے گلزاراں تے بن یاراں کس کاری، یار ملن دکھ جان ہزاراں تے میں شکر کراں لکھ واری۔ تے فرمائش اتھوں آئی ہے کہ یاسر صاحب دی، بھئی جس ویلے کسے جگر نوں ودعا کریے نا، تے اوس ویلے حال تے اوہدا کوئی نہیں ہوندا، اونج فیر جانے آیا جانا ہی ہوندا۔ تے سرکار آکھدے نیں، آ درداں اس خالی خانے تے پا وچ دخل مکاناں، محبوباں نوں ودعا کردیاں تے مشکل بچدیاں جاناں۔ او محبوباں نوں ودعا کردیاں تے مشکل بچدیاں جاناں۔ واہ جی واہ۔ تے لے فیر یار حوالے رب دے، تے لگیاں نیں پین جدائیاں۔ نہ وس تیرے، نہ وس میرے، اس رزق مہاراں چائیاں۔ ویکھو جی، ایہہ رزق جتھے جتھے کسے دا ہے، اوہنے کھانا فیر ٹر کے۔ تے نیچاں دی اشنائی کولوں تے فیض کسے نہیں پایا، ککر تے انگور چڑھایا۔ واہ جی۔ تے ہر گچھا زخمایا۔